اوئے آسا۔ تیرا پچھ رہی ہے۔ اچھا جی۔ ہاں۔ ہائے۔ اے گا۔ Hello, hi Achhu, how are you? اوہ تے پہلے ای ہائے ہائے کر رہی اے۔ میرے تے نہ پا دئیں۔ او کوئی گل پچھدی اے۔ My dear, I'm Sonia. And how many SIMs you have? What SIMs you have? Just give me, I have to register all your SIMs on biometric system, okay? تے اچھا، اچھا، تے کیہڑے ہاسپٹل نیں امی ہوریں؟ No, Ammi. Just listen to me carefully. اچھا، اچھا، اچھا۔ All SIMs you have, Telenor, Bharat, Mobilink, just come here and register all the SIMs. نہیں تے اس بیماری دا علاج تے آ گیا ساڈے ملک چ۔ تے ایہہ تسی کسے اچھے ڈاکٹر نوں امی نوں چیک کراؤ۔ No, no, dear. اکثر اوقات نا ایہو جیہی ناڑ وج جاندی اے۔ I am just trying. گل کر رہی ہے۔ Okay, baby, I don't know, but I want this. I want, I like it, I don't like it, but I think I want it. Okay, okay, what happened? Ali دیے پیر چک۔ ایڈا جتا جیہا پا کے اتے پیر رکھتا ای۔ I'm so sorry. Do you have ID card? ہاں جی؟ ID. ID card? Yeah, ID card. Show me your ID card. ایتھے وکھائیے؟ Yes. تہانوں تے کوئی لتھی چڑھی نہیں، اسی عزت دار لوک آں۔ ساری دنیا ویکھ رہی اے، پنڈ کماد کمود ہون تے ہور گل اے۔ نالے ایڈا کیہڑا فکر پے گیا کہ گھر گھر آ کے ویکھ رہے او؟ This is my job. ہیں جی؟ This is my job. ہاں جی، مینوں پتہ اے۔ Just show me your ID card. ہاں جی، جاب اے تہاڈی۔ Yeah, job. تے اج کل کی فاقے آ گئے نیں کہ گھر گھر جاب لے کے آ گئے؟ پہلے تاں بڑی مشکل ہوندی سی، 20 فون کرو، پتہ نہیں کتھے کتھے۔ No, I am saying this last time. I am from Mobilink Center. جاہل دیا بچیا، تینوں سمجھ آ رہی ہے کہ نہیں؟ پتہ نہیں۔ بے وقوفا، دسو جی، دسو۔ Yeah. نہیں، میں کہیا شاید کوئی ہلکی۔ Just waste of time. Now I am telling you last time. I have to register all your SIMs on biometric system. This is last time. Now show me your SIMs, okay? ٹھیک اے۔ اک تے انگلش دا پتہ نہیں لگدا کیہڑے ویلے مک گئی اے۔ وے تینوں سمجھ نہیں آندی بلقیس گھنٹی دیا، وڈے ناساں آلیا، وڈے ٹنڈاں آلیا، وے پراں مارے چوئی۔ میں وی کہن ڈیا، انگریزنیاں دا سکرٹ یا ایڈا ہوندا یا فل ہوندا۔ ایہہ تے مینوں لگدا شاہدرے ڈبن پورے دی نرس ہیگی جے۔ Oh, you from Chhota Sangha? No, no. No, no, no. From Pakki Thatthi. اچھا۔ او پکی ٹھٹھی؟ Yeah, yeah. شکر اے اوہ وی پکی ہوئی، نہیں تاں ساری زندگی کچی سی۔ Hello. Yes, and I am from Gajjumata. Okay. تسی کتھے رہندے او؟ کانا کاچھاس۔ چلو ٹھیک اے۔ ہن دسو کی کہہ رہے سو؟ سم ہے؟ جی؟ سم ہے؟ ظاہر اے جی، سم ہے تے دنیا تے پھر رہے۔ سم تے بلاک ہوئی ہووے، بندہ ڈاکٹر کول دوڑدا۔ سم توں بغیر وی کی زندگی اے جی؟ ہاں۔ اوکے۔ سم تے ہر بندے کول ہوندی اے اپنی اپنی۔ تیرے کول وی سم ہے؟ آ، ایہدے کول ذرا سکی جیہی اے۔ اوکے، ٹھیک اے۔ ایہہ دسو، سم یوز کنی کیتی اے؟ ہیں جی؟ سم یوز کنی کیتی اے؟ کنی کیتی؟ میڈم، ایہہ اپنا کوئی دسن والیاں گلاں تھوڑی نیں جی۔ ایہہ تے لکائی دیاں نیں۔ ہن کی دسیے تہانوں؟ نہیں، کی کہہ رہے او؟ کنی کیتی اے کہ کنے کیتی؟ سم۔ میرا مطلب سم کنے کنے یوز کیتی اے؟ میڈم دیکھو، ہن تے وڈے ہو گئے، ہن تے یاد وی نہیں۔ تے پتہ نہیں، سکول دور دا کچھ کہہ نہیں سکدے۔ کنفرم؟ ہاں جی میڈم، میں اپنا کوئی پکا نہیں پتہ۔ پتہ کی گل اے؟ ہاں جی۔ تسی اج تیکر جتھے جتھے وی سم یوز کیتی اے نا، اوہ سب پتہ لگ جائے گا۔ Hello, hello, hello. ایہہ کیہڑا نواں مشینی کم نکل آیا؟ ایہہ ہن بڈھے بارے گندے ہوواں گے اسی۔ او میڈم، تسی کوئی غلط فہمی ہوئی اے تہانوں۔ دیکھو، میری گل تحمل نال سنو، ساڈے کول مشین اے۔ ہاں جی۔ جیہدے وچ اج تک جنے جنے وی سم کوئی ہور گلاں کرنے۔ کئی دے وچوں مر کھپ گئے ہونے نیں۔ کتھے اوہناں نوں ہن قبراں چوں کڈھدے پھرو گے؟ میری جان، جنے جنے وی یوز کیتی ہے نا، ہاں جی۔ اوہناں سب دے ناں آ جان گے۔ اوئے، بڑے لوکاں دے گندیاں ہونا ای اوئے۔ تیری واری تے میرا وی ناں آ جانا۔ بے وقوفا، چھڈو، کوئی ہور گلاں کرنے آں۔ نہیں تے But it's my job. تے اپنا ایہہ میری جاب ہے، میری جان۔ کاہدی تیری جاب اے؟ اگلے نوں گندا کر کے رکھ دینا۔ ایہہ کیہڑی جاب اے؟ تے تہاڈے کول سم ہیگی اے؟ ہاں، میرے کول وی ہے۔ تے تسی وی انگوٹھا لاؤ فیر۔ سانوں وی تے پتہ لگے نا کہ کتھے کتھے یوز ہوئی اے۔ اچھا، تہاڈی کوئی لسٹ تھوڑی آؤنی اے۔ ہاں۔ تہاڈے تے آؤنے نیں رجسٹر۔ بلکہ تہاڈی تے لسٹ اینج آؤنی اے۔ اوئے، ہلے وی آ رہی اے۔ ایہہ چھڈ کیوں نہیں رہے؟ ہیں جی؟ چھڈ کیوں نہیں رہے؟ پتہ نہیں، ہالے پچھے کوئی لکھ رہیا ہونا نا۔ اوہ کسے نے بہت بری بات ہے۔ دیکھیں، میں نے آپ سے جو کہنا تھا، سمجھ لیا، آپ نے سن لیا۔ نہیں، گل کلیئر نہیں تسی کر رہے۔ ایہدا فائدہ کی اے؟ موبائل ہے؟ اچھا، اوہ جیہڑی موبائل چ پیندی اے؟ ہاں۔ تیرا ککھ کنڈا نہ رہے۔ کی ہویا؟ پہلے نہیں دس سکدی؟ سارا شجرہ نسب ساڈا سن لیا ای۔ میں کہیا پتہ نہیں کیہڑی انگلش چ ہو رہی، سم کیہنوں کہندے نیں؟ میں تے موبائل سم دی تے انج پہلے کہہ، موبائل سم۔ موبائل نہیں ہیگا ساڈے کول، سم کتھے کھوتے چ پا لئیے؟ تہاڈے کول موبائل نہیں ہیگا؟ اوئے، ایہدے کول ہیگا، چھیتی دس۔ کیہڑا؟ تینوں کہہ رہیا، چھیتی دس اوہنوں۔ ہاں، اوہ جیہڑا موبائل ہوندا اے۔ ہاں، موبائل۔ اوہ ہلے لینا اے۔ اوکے، تے تہاڈے کول فیر چارجر وی نہیں ہوئے گا؟ تے میڈم، سہولتاں کی دے رہے تسی؟ موبائل کمپنی چ لگے؟ میں موبائل کمپنی چ۔ اوئے ہوئے، تے پہلے دس، ذرا گل سن نا۔ جی، جی۔ ایہہ اوہ جیہڑی کڑی کہندی اے کہ آپ کا مطلوبہ نمبر اس وقت کسی کے استعمال میں ہے، اوہدا کی حساب کتاب اے؟ اوہدی آواز بڑی چنگی لگدی مینوں۔ اللہ دیا بندیا، اوہ ایہہ ای اے۔ اوہنوں پچھ جا کے۔ دیکھیں۔ اچھا۔ ہاں، ایکچولی میں موبیلنک کی طرف سے آئی تھی، آپ سب کی جو سمز ہیں وہ رجسٹرڈ کرنی ہے۔ اچھا۔ اس کے لیے مجھے آپ کا انگوٹھا چاہیے۔ انگوٹھا تے لاہ کے دینا پئے گا؟ نہیں، نہیں، امپریشن چاہیے۔ مشین تے لاؤ گے؟ ہاں جی۔ فیر پتہ لگے گا کہ سم کیہڑا کیہڑا یوز کر رہے آ۔ ایگزیکٹلی، اوہ سارے ناں آ جان گے۔ سارے ناں، اوہ بھاویں آ جان۔ اچھا۔ ہاں، سانوں تے ہور کی۔ ویسے نا، شکل توں تے کوئی سہولتاں کی دے رہے او تسی؟ او مائی گاڈ، سہولتاں ساڈے کول بہت زیادہ نیں۔ جی۔ شادی شدہ جوڑے واسطے ساڈے کول خاص قسم دا پیکج ہے۔ کی جی؟ 50 روپے دی سم لوو، اچھا جی۔ اوہدے نال دوسری سم فری ہے۔ اچھا۔ 50 روپے the easy load کراؤ تے ساری رات پیکج لگا کے لگے رہو، لگے رہو، لگے ہی رہو۔ تے 50 چ تسی وی نال ای او؟ تے لگے کتھے کندھ نہ رہیے اسی۔ پاگل۔ نہیں، پوری گل کلیئر کرے ایتھے۔ اوہ کہہ جو رہی اے، 50 دی ہک سم لو نا۔ اچھا۔ نال دوسری فری اے۔ اچھا۔ ہک اوہ پا لوے، ہک اوہ پا لوے، فیر لگے رہو۔ سمجھ لگی موٹی عقل کہ ہلے وی نہیں؟ آ گل مینوں سمجھ آ گئی اے۔ ہاں۔ مینوں تسی دسو، مینوں سمجھ آ گئی۔ پٹھاناں دی چلی گئی اے۔ ہیں جی؟ پٹھاناں دی چلی گئی اے موٹی عقل۔ پٹھاناں دی عزت کریا کرو۔ ایس ٹائم واحد قوم پٹھان جیہڑی دنیا تے ترقی کر رہی اے۔ اوہ کیویں جی؟ اک پٹھان وال کٹان گیا تے ٹنڈ کرا کے واپس آ گیا۔ ہاں۔ اوہدی بیوی کہندی، "خان، تم تو بال کٹوانے گئے تھے، ٹنڈ کیوں کرائی؟" کہندا، "میں نے 100 روپے اس کو دیا، 50 روپے کے بال کٹائے، اس کے پاس چینج نہیں تھا، میں کہا باقی 50 کے بھی کاٹ دو۔" ایتھے بھال لبھدا پھرے، کہندا باقی 50 دے۔ نہیں، ویسے صحیح۔ بعض اوقات گل ذہانت والی کردے نیں۔ اچھا جی۔ اوہ میرا اک دوست سی، اوہدی ہو گئی شادی۔ اچھا۔ سال بعد منڈا ہو گیا۔ فیر؟ اوہ نوں چک کے کدی ہسے، کدی رووے۔ اوہ میں کہیا، ہسدا تے روندا کیوں ایں؟ کہندا، ہنستا اس لیے ہوں کہ اللہ نے بیٹے دیے، اور روتا اس لیے ہوں کہ سال پہلے پیدا ہو جاتا تو میری شادی دیکھ لیتا۔ اوہ اک پٹھان وچارا سمندر چ ڈب رہیا سی۔ سمندر ڈبدے ڈبدے ہتھ چ مچھی آئی سو، مچھی نوں باہر سٹ کے کہندا، "تم تو بچو، میرا اللہ وارث ہے۔" اوہ مچھی باہر مر گئی، آپ اندر مر گیا۔ کوئی بات نہیں، تم نے تو بات دل پہ لگا لی یارا۔ نہیں میڈم، دل تے نہیں لائی۔ تسی ہن پہلے اسی اپنا موبائل لئیے۔ پہلے موبائل لوو، فیر میں تہانوں سم فیر 50 روپے سم دیو گے تسی؟ ہاں، دو سماں ملن گیاں نا۔ دو سماں۔ ہاں، تسی ایسا کرنا، آپس وچ شادی کر لینا۔ اچھا۔ ہاں، میرا نہیں، شادی والا پیکج لے لواں۔ شادی والا پیکج نہیں لینا، ٹھیک ہے؟ تے اس توں بعد تسی لگے رہنا، لگے رہنا، لگے۔ اے جانی، اوہدا منہ ویکھ پہلے۔ کی ہویا؟ لگے رہنا، لگے رہنا۔ او چل، بڑا تیرا بکری دے چوئے تھن ورگا منہ ہے۔ جاؤ، موبائل لے کے آؤ۔ نکل باہر اتھوں۔ موبائل لے کے آؤ۔ ہیں جی؟ موبائل لے کے آؤ۔